السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ دوپہراں the time ہو چلا تے ٹائم 12 ہو گئے جے۔ تے چیک کرو، اج دھپ نکل آئی جے۔ کل جنہاں پہلا ولاگ ویکھیا سی، اوہناں نوں تے پتہ ہی ہووے گا کہ کل کنی کو دھند سی تے ٹھنڈ ہی ٹھنڈ، اگ بالی سی، اوتھے تے بیٹھے ہاں۔ اج اپنیاں مجھاں وی دھپ سیکن لگیاں نیں۔ گھوڑی دے چھاڑ چکنے آں تاکہ اندر جیہڑا نا دھپ جائے کمرے دے۔ تے طیب ہوری شہر گئے نیں تے جیہڑا نا اج پٹھے کل دے لے آندے نیں، تقریباً اج ویہلے ہی آں۔ تے ایتھے چیک کرو، حویلی والے وی دھپ سیک رہے نیں۔ تے باقی اج کڑک دھپ نکلی اے تے صحیح گل اے، چس آ رہی اے، دھپ نکلی اے، نہیں تے دھند ہی پئی سی کل، اج صبح وی دھند سی، پر اللہ دا شکر اے کہ ہن دھپ نکل آئی اے۔ تے باقی پٹھا اپنا مک چلا اے، پٹھے وی اپنے کول تھوڑے ہی نیں تے پٹھے کترنے والے نیں۔ تے گھوڑی اگوں جیہڑی چادر جیہدے نال دھپ آؤنی سی اندر، اوہ چک کھڑی اے۔ چیک کرو، مجنوں آ کے کھلو گیا دھپ واتے تے گھوڑی دے اگے پٹھے نیں، پٹھے پئی کھاندی اے۔ تے جیویں پٹھے کھا لے دی، فیر ایہنوں جھٹ کے باہر ایتھے کھلا چھڈاں دے، گھاہ شاہ کھا لے۔ اپنی بنٹی چیک کرو ہاں، لمی پئی جے باہر آ کے۔ ہاں بھئی، وچھیرا اندر ہی اے تے گھوڑی نوں کڈھ رہیا جے باہر۔ اساں آکھیا چلو جھٹ کے پھیر ٹر لے تے وصی صاحب وی اج فیر ایدھر آ کے ویکھن ڈئے نیں۔ ویہندا کیوں میں پیا؟ یار۔ جھوٹا تے نہیں لینا مڑے نے؟ اج ماموں نوں میں لواں گا۔ ماموں اج ایہہ پتہ نہیں کس ٹائم ہونا، کیوں جی احمد؟ اوہ نہیں۔ کتھے؟ لو بھائی، پٹھا شٹھا لے آندا اے تے پٹھے کترن لگے آں، گھوڑی باہر ہی اے۔ تے ٹائم جیہڑا جے 1:30 ہو گئے نیں۔ ایہہ ویکھو۔ میں کڑیلا پا لیا۔ ایہہ ویکھو، مڑا گھوڑی دا کڑیلا لے کے پھردا پیا، مڑا آہندا مینوں جھوٹا دیو۔ کیوں وصی؟ جھوٹا یار، میں پٹھے کترا لاں فیر لینے۔ اوکے۔ اتنے میں اپنے آپ نوں پا لینا۔ اجرا نوں آپو نے آپ نوں کڑیلا پا کے، تھلے نہیں لائی دا کڑیلا۔ باقی ہن پٹھے کترنے آں، پٹھے کتر کے تے پانے آں مجھاں نوں۔ چیک کرو، کھرلیاں بالکل صاف نیں تے موسم وی اج بالکل صاف ستھرا اے۔ چیک کرو، دھپ نکلی جے تے ہن پٹھے کتر کے پا کے تے فیر کڈھنیاں نیں دھاراں، فیر کڈھاں دے دھاراں۔ تے باقی ہن طیب ہوری پٹھے پئے کتردے نیں۔ ایہہ پٹھے ہے نہیں اج جیویں، کل جیویں کونی۔ لو بھائی، پٹھے کتر کتے نیں تے چیک کرو، ڈیڈھ کو واری کتری گئی اے تے احمد صاحب ایدھر پان وی لگ گئے نیں۔ پٹھے پوا کے پا لیندے آ۔ ایہہ تے سارے رہندے نیں۔ پوا ہڑنا چل میں یار۔ ہور دھاراں ہی کڈھنیاں نیں ہن۔ اوہ تے شامی کترنے نیں نا۔ اوہ حساب لیاندا میں دھاراں کڈھ ہراں دا۔ بجلی بند ہو جانی، ہن ہی کترنا نے کہ دھاراں کڈھن لگنا کترنے نے۔ آہو۔ چلو۔ بجلی بند ہو رہی تے ہنیرے دی کترو۔ آپے لے آنے آں، کل پٹھے وی لیانے پینے نیں، ہن ہی لے آنے آں۔ ہاں، ہن ہی لے آیا پچھے پچھے۔ صحیح نہیں؟ ہاں، کتر کتر the time ہے نا۔ ہاں۔ 2:30 آکھیا کہ میں۔ وے مجھاں نوں پٹھے پے گئے نیں تے گھوڑی آ گئی اوراں۔ فیر ہتھ۔ کی آ؟ ہن اندر وڑنے دی سوچ۔ تے وصی او ٹر چلیے فیر۔ نیلیے اورا۔ باہروں اندر۔ گھوڑی وچ۔ ہاں۔ اوہ نہ واڑ کھڑی۔ اوہ آ کے جاندی نہیں پر۔ چل دینے آں، کھلو جا، آکھیا دینے آں۔ بول نہ بنا دینے آں ادھر۔ ہاں بھائی، وصی صاحب رون پا رہیا سی، مینوں گھوڑی تے جھوٹا دیو۔ تے ہن اوہناں نوں تھوڑا جیہا جھوٹا دین لگے نیں۔ رو ہی پئے ہن وچارے، تے ابو آکھیا چلو فیر تھوڑا جیہا لے لو۔ تے باقی جیہڑا نا دھاراں the time ہو گیا، دھاراں وی کڈھنے آں، نالو نال کٹیاں نوں پانی ڈانا، اوہ وی ڈانے آں۔ اوہ ویکھو، اک پاسے الٹ گئے اج توں۔ لتاں گھٹ کے رکھ۔ کاکے نوں خوش کرن لگے، رو پیندا۔ ہاں۔ اوہ وے پچھے ہتھ کردا جی۔ نہ، نہ، ہتھ نہ لا۔ ہن ساتھ ساتھ بوٹا لین لگے نیں۔ جنا، کیونکہ ایہناں لیا نا ہن، ہن اوہناں نوں وی دینے آں تھوڑا جیہا۔ آ جا ہن۔ نہیں ہلدی توں چھا۔ نہیں، نہ۔ آ چل۔ سادے، اس نے میں لے لینا۔ سادے۔ چل اگاں پیر رکھ کے اتاں ہونا ای۔ میں اپنا پیر کرنا۔ ایہہ پھڑ۔ ہن دوجا سوار چڑھ کے ٹریننگ لے رہیا جی۔ سادیا، توں تے اگے بہندا رہیا، کیوں ایڈا گھبرانا ایں؟ ہن خوش ایں بس یا پہلاں رون وگن ڈئے۔ ہن ٹر چلیں۔ کیا بات اے۔ بھائی گھوڑی نوں اندر واڑ چھڑیا جے، شہاب صاحب بوٹا لیندا اے تے ہن طیب کترن لگے نیں پٹھے تے اسی نال دھاراں دھوراں کڈھنے آں، فٹافٹ کم کرنے آں۔ ہاں بھائی، اسی پانی ڈاہن لگ گئے آں تے طیب ہوری دھاراں پئے کڈھدے نیں اندر تے اوہ گاں چون لگے نیں تے باقی ادھر اسی پانی ڈاہن لگ گئے آں۔ تے پٹھے کترنے والے نیں تے اچراں نوں اساں آکھیا چلو پانی شانی ڈاہ لئیے، پانی شانی ڈاہ کے تے فیر پٹھے کتر لاں گے۔ آہ بھئی، طیب ہور پٹھے کترن لگ گئے نیں۔ فیر واپس ایہہ والی مجھ تے اک اوہ کتی اے پراں، اوہ چونے آں۔ اچراں طیب ہوری پٹھے کتر لین گے تے احمد صاحب نالو نال پانی ڈاہی جا رہے نیں۔ ہن فٹافٹ ایہہ چونے آں تے کم کرنے آں۔ ہاں بھائی، دھاراں نکل گئیاں جے۔ تے ادھر چیک کریا، احمد صاحب ہن پٹھے پان لگ گئے نیں، پٹھے کتر گھتے نیں۔ ادھر چیک کرو، دودھی صاحب آ کے بیٹھے نیں۔ ہن دودھی صاحب نوں دودھ مین کے دینے آں تے فیر پانی ڈاہ رہیا کٹیاں نوں۔ ایہہ مجھاں رہ گئیاں نیں، ایہناں نوں ڈاہنے آں فیر۔ اندر وی چیک کرو، پٹھے چ پے گئے جی۔ دودھی صاحب نوں دودھ دے چھڑیا، پٹھے وی اندر پے گئے نیں۔ احمد صاحب پا رہے نیں مجھاں نوں ہن۔ ہن ایہہ اک دو مجھاں رہ گئیاں نیں پانی ڈاہنے والیاں، احمد صاحب اوہ ڈاہی آ رہے نیں، شہاب صاحب گوہا سٹ آ رہے نیں۔ تے کل ہی ہونے نیں پٹھے، تے کل فیر ایہناں سارے میرے کول ہی وڈھانے نیں۔ لو بھائی، چیک کرو، ادھر جھوٹیاں کھان لگیاں نیں پٹھے، تے اسی جیہڑا نا بالن کوئی ماڑا چنگا اتھوں تروڑن لگے آں۔ پورا درخت بالن ہی بالن ساڈے کول سکے آ۔ تے ہن جیہڑا نا اتھوں کوئی ترے چار لکڑاں تروڑ لینے آں اتھوں جے، تے جیہڑا نا اندر رکھ لینے آں، کیونکہ صبح جس ٹائم دھند پئی ہوندی نا، اس ٹائم فیر لکڑاں گلیاں ہوئیاں ہوندیاں نیں، فیر اوہ لکڑاں نوں اگ نہیں لگدی۔ فیر صبح صبح اگ بالنی ہوندی اے جھٹ کے، تے اوہ بال لاں گے۔ صحیح نہیں؟ بھن لا۔ چیک کرو، سورج فیر غائب ہو گیا سی، بدلاں دے پچھے آ گیا، فیر دھپ نکل آئی اے۔ او بھائی، جیہڑا نا اوہ جامنو تے لکڑاں تروڑن لگے ہاں، پر تھوڑیاں لبھیاں نیں، اوہ اچیاں نیں، تے اساں آکھیا چلو ایتھوں توں ترے چار ٹاہنیاں تروڑ دینے آں، تے ایتھوں جیہڑا نا فیر صبح اگ بال لاں گے، صبح فیر لکڑاں ہی کوئی نہیں لبھدیاں۔ کیہڑیاں ایتھوں دی؟ اڑلے اتوں تروڑ، ایتھوں پتلیاں پتلیاں تروڑ لے۔ آئی، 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 آئی۔ او پرلے پاس پھر نا۔ اوئے، ویکھیں۔ ایہنے پینا ہی ہے توں۔ مینوں چنگا، مینوں کیچ کر لیا۔ او اتلا ڈاہن پھڑنا۔ او نہیں، اوتھے ہتھ۔ اوہنوں ہتھ لا نہیں رہیا ایہہ۔ آہ اڑلے پاسے ذرا۔ او نکے نوں آہندے پیا ہونا۔ منہ پھڑنے۔ اوہناں نکے۔ جانا، جانا توں کدھر؟ ہو گیا۔ کم پے گیا۔ اوئے، دد کرو۔ ماؤس۔ او جلدی کر ماؤس۔ چڑھ گیا کہ؟ چڑھ گیا۔ اے تاں کر یار۔ چل، چل ہو جا۔ ہائے، چڑھ تے گیا نا میں۔ ہن ماما، ایہہ جیہڑیاں نا کہ سڑدیاں وی نہیں۔ ایہہ نہیں سڑدیاں۔ نہیں۔ ایہہ دیاں کوئی نہیں۔ ایہہ کوئی وی نہیں، ساری ہری ہی ہے۔ چلو، فیر اُتے کیوں چاڑھیا جے مینوں؟ ایہہ نرا اتوں تے سکا۔ رنگ ویکھ کے۔ اللہ۔ وچوں ہری ہی ہے۔ آہو، ٹٹدی وی تد نہیں۔ ہن مینوں لاہو۔ لینا آپ ہی آ۔ ایتھے کاں بریک دے اُتے آ کے چھال ماراں گا اُپھل کے۔ بریک تے جاں، بریک اونج ہی ٹٹ جے۔ او تینوں تھلے لے آوے سی نا۔ او سجے میں کہ ڈگا تے تسی ذمہ دار۔ اے لو، اک بالن لے لیا۔ اے سکے آ سی۔ چل ہن چھال مار۔ ایہدے اُتے احمد آہندا سی آپاں ہتھڑا۔ او لے۔ یار۔ جا اٹھ گیا گا، کی کرنا پیا؟ لمک جائیں جے تھلے آئی ٹاہنی تے۔ چل، چل، ٹر گا، تینوں میں سٹیے تھلے۔ نہ سٹو نا۔ یار ٹٹی احمد۔ او نہیں ٹٹدی۔ دوویں ٹٹ جانیاں نیں، اتلی وی تے تھللی وی۔ آ دے، جے دوویں ٹٹ گئیاں۔ جے نہیں بالن بن جے دا۔ نہیں، بالن بن جے تے میں نہ بناں۔ ہور کی کر کے بالن۔ احمد ہے، اک منٹ کیمرہ بند کر۔ اوتھے چھال مار۔ کم تے خطرناک ای۔ کوئی نہیں خطرناک، کاں ٹور تینوں تھلے لاہ ہٹدی ٹاہنی، آپوں ویکھیں۔ جام ٹٹ گئی۔ آپوں لفی ہونا ٹاہنی نے۔ مونڈھیاں دے بھار تھلے لا لیا سی ماں۔ ہاں، ہاں، احمد صحیح گل کیتی، مونڈھیاں دے بھار۔ پچھے چھال مار جا، اینے جیہڑے وے، تیرے کم وے۔ لمک جا، تھلے پھڑ لے ٹاہنی۔ جھٹکا مار کے لمک کے تھلے ہو جا۔ انج، اینوں پھڑ، لمک جا۔ ایہدے نال لمک جا۔ لمک جا۔ نہیں، حوصلہ ہی نہیں پیندا پیا۔ لمک جا تھڑلی دے نال۔ دوویں ہتھ۔ دوویں ہتھ۔ نہیں یار۔ اوئے، اینوں دوویں پا جدھر تے بانہہ تیری آ، نہیں ٹٹدی۔ وے ہن پورا لمک گیا ای اوہدے نال تے دو ہتھ۔ بھار پا۔ او بھار پا، اتلی بانہہ چھڈ کے تھلے لیا اینوں ہتھ ایتھے۔ ہن لے آ۔ وڈا سیانا۔ او، میری بانہہ پھس گئی جے۔ جا۔ لمک رہا۔ اینا لگیا رون۔ اک ٹاہنی تروڑی اے۔ دے کم ویکھو ساڈے۔ چلو بڑا کل وا تے اگ سیک لاں دے۔ او اوتھے میں چڑھیا ہاں۔ ہاں، تھڑلی تے چڑھیا۔ یار، توں ویکھ کے تے او سی۔ او جا۔ نہیں یار، ایتھوں میں چھال ماری۔ تے ہور؟ مینوں لگا میں اوتھوں ماری۔ چلو، یار، اینا بالن بنا، میں ڈگ پین لگا ہاں، مساں بچیا۔ ہاں بھائی، بالن شالن لے آ کے تے اگ بالی اے جھٹ کو اوتھے۔ تے باقی چیک کرو ادھر، مجھاں نالو نال بنھی آ رہے آں۔ پٹھے جیہڑا اک واری کترنے والے رہ گئے نیں تے آ کترنے آں۔ آ جا بھائی، بنھیے تینوں، آ جا۔ مجھاں اندر بنھ ہڑن لگے، شام پے گئی۔ ایہہ میرے پٹھے کھوا ہڑن لگی اے۔ نہیں آندی۔ آ جاندی اے۔ اج اونی ٹھنڈ نہیں سی جنی کل ٹھنڈ سی۔ لو بھائی، جیہڑا بالن لیاندا سی، اوہ سارا ساڑ ہڑن لگیا سی ہن ای۔ کل کی ساڑنا؟ کل اونج وی پٹھے لیاؤنے نیں، کل ٹائم نہیں لبھنا۔ مجھاں بجھ گئیاں نیں، پٹھے کترنے والے رہ گئے نیں بس۔ اج ایس اگ پچھے میں ڈگدا ڈگدا بچیا، ڈگ ای پیا لگا ہاں، لمک گیا۔ باقی کم شم مک گیا، ہن کترن لگے آں پٹھے، تے باقی کل لین جانے نیں پٹھے، تے جیہڑا نا کم شم مک گیا۔ تے ایہہ سی اپنی اج دی روٹین۔ تے ایس ولاگ دا ایتھے کرنی اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔